محبوب دیدات میں دے دل دی زینت بن گئی میں دے دل دی زینت بن محبوب دی تات میں لب مسروب نے ذکر تیرے وچ لب مسروب نے ذکر تیرے وچ تی ہے آون آون رب دا نامن ہن تا شکال دکھاون آون آون لو تھورا سہی کو بنیا لو تھوڑا سہی کو بنیا کو آوے میں کولوں گڑ مال گھنے منجی مو نہیں لے دیا بندرے کو آلیک اکھیدے نال گھنے رول مویا وچ ہجر تر دے آسن اکھیاں دی گال گھنے جے شاہ جے ارشد رنج چھیڑوں تے آوے مال دی لکڑ سنبھا لگھنے آون آون رب دا نامن ہن تا شکال دکھاون آون آون ہجر دا بندے توجہ کرو سبحان اللہ او آپ تا سکھنا نہیں نکھڑا سکھنا نہیں لکھڑا سارے حال حوال لکھڑی گے ہائی او کو کہی دے حال تے کیا او کر بے حال نکھڑی گے او گھر گھر کو بڑے خوبصورت
خوبصورت انداز نال ہجر پڑے نے اللہ تعالی انہاں دے سوز وچ گداز وچ علم وچ حلم وچ مزید برکتاں اور ترقیاں عطا فرماوے جنہاں دے استاد قابل ہونے نوں او پہلے جھٹا کے پتہ لگ ویندے بھی کہ جے شہبازاں دے شاگرد ہیں الحمدللہ حضرت محترم سادہ عزیز چلے گئے کائنات فانی ہے سچ چلے گئے